اللہ سیاں دولت دا سکون ایک پاسے ہر شے دا سکون ایک پاسے مگر جڑے گھر بندیاں دے پورے ہوندے تے دنیا جہان دے اندر بندے نو اطمینان تے سکون قلبی نصیب ہوندا ہے او تا ہوندا ہے جدن تیری رحمت بندے اُتے وسدی رہ ویندی ہے اس واسطے اساں دے کھلوتیاں الا متغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین اللہ سائیہ باغ اجڑ ونجن پوتر کس ونجن وائیاں سوک ونجن سارا جہان روس ونجن توی بندے دے دل دے اندر سکون ہوئے تے بندے دی ذات تے تیری رحمت ٹکی رہ ونجن تا گھرو دا وسدہ بھی راندہ ہے تو انہوں گھاٹا بھی کوئی نہیں پیا مگر جدن تیری رحمت بندے کو روس ونجن ادن جاگ دے اتے بھی کیوں نہ بیٹھوئے جاگ دیاں شاہیاں بھی کیوں نہ ہوئے پترہ دیاں کتارہ بھی کیوں نہ ہوئے باغاں دے باغ بھی کیوں نہ کھلوتے ہوئے بندے دا گزارا بھی نہیں ہوندہ تے نرم گرم بستریاں تے نیند بھی بندے نو کوئی نہیں آندی اس واسطے میں چونکہ ساری انسانیت دا بابا میں چھڑو کو لوں اولاد نو تلقین پیا کرینا جدن بھی رحمت دی لوڑ ہوئے تا رحمتہ دے مالک دا در کھڑکایا کرو جدن تیرے گئے ملازم کو لوں کوئی پٹھیاں دی تھبی منگناوے اگو تیرا ملازم آدھا میاں میں تا نوکرا جے منگنائی تا ون سردار کولو مانگ منگنائی تا ون مالک کولو مانگ جے تیرا غلام تے نوکر تھبی پٹھیاں دی نہیں دے سکدا دودھ دا گلاس کہنو نہیں دے سکدا جے دیوی صحیح تا تو نراز ہو کھلوتا ہے میاں بھاوے ڈول بھر کے دیوے آچا میرے کولو پوچھے تا ضرور آج مالک میں اللہ کریم فرماندہ جے نوکر ایک گلاس دودھ دا نہیں دے سکدے تا غلام تے بندے بھلا تینوں پوتر کیویں دے سکدے تے دھیاں کیویں دے سکدے تیریاں مصیبتاں کیویں دور کر سکدے تے تیرے اوکھے ویلے کیویں دور کر سکدے گل بابے دی تیرویں جدن رحمت دی لوڑ ہوئے رحمتہ دے مالک دا کنڈا کھڑکاوے تے کنڈے تو انہاں دے کھڑکائے ویندے جڑے اندر آلے ستے پہ ہوئے یا دروازے جنہاں دے بند ہوئے میاں میرے دروازے ندیاں بند ہوندے نہیں نہ